بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ دعا کرو اللہ سانو ایسا بنا دے، اللہ 12 مہینے ہی ساڑھے دلوں نو صاف کر دے، 12 مہینے سانو عبادت کرنے والا بنا دے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے رمضان دے اندر رحمت دے فرشتے نجوم دے ہوندے نے، ہر جگہ ٹر دے پھر دے آندے جاندے رحمت ہی رحمتاں ہوندیاں نے۔ اللہ دیاں رحمت ہی رحمتاں رمضان دے مہینے دے اندر نظر آندیاں نے۔ اور میں ایک کہا کرنا کہ اے رمضان دے مہینے دے اندر اے بڑی رونقاں اللہ لگا دیندے نے۔ رمضان دیاں اے برکتاں نے، تھوڑا جہا بھی بلکہ اے چھوٹی برکت ہے۔ کل افطاری ٹائم ہی سارا سال بندہ جڑی چیز نہیں کھاندا اللہ افطاری ٹائم سامنے لیا دیندے نے، افطاری ٹائم سامنے آ جاندی ہے۔ واہ واہ برکتاں ماہ رمضان دیاں، واہ واہ برکتاں ماہ رمضان دیاں، سونے اللہ دے مہمان دیاں۔ او چن چڑیا ماہ رمضان دائے، چن چڑیا ماہ رمضان دائے، سونے اللہ دے مہمان دائے۔ ہویا بند شیطانیاں شیطان دیاں، واہ واہ برکتان ماہ رمضان دیاں۔ او گھڑیاں رحمتاں برکتاں بڑیاں آنے، اللہ سانو سمیٹن دی توفیق عطا فرما دے۔ او گھڑیاں رحمتاں برکتاں بڑیاں آنے، خوشیاں مومنا تائیں چڑیاں آنے، گھڑیاں رحمتاں برکتاں بڑیاں آنے، خوشیاں مومنا تائیں چڑیاں آنے۔ ویکھو رحمتاں تمبو تان دیاں، ویکھو رحمتاں تمبو تان دیاں، واہ واہ برکتان ماہ رمضان دیاں۔ ویکھو رحمتاں تمبو تان دیاں، واہ واہ برکتاں ماہ رمضان دیاں۔ تنگ دست یا کوئی بیمار ہووے، تنگ دست یا کوئی بیمار ہووے، بے اولاد یا کوئی لاچار ہووے، بے اولاد یا کوئی لاچار ہووے، آوازاں آؤندیاں نی رب رحمان دیاں، واہ واہ برکتاں ماہ رمضان دیاں۔ ہوندی رب دی عام منادی جے، اے ایمان والے ہوندی رب دی عام منادی جے، کرو بدیاں دی بربادی جے، یہی گڑیاں نے نیکی کمان دیاں، واہ واہ برکتان ماہ رمضان دیاں۔ اور انشاءاللہ آخری جدو عشرہ آنے نا، آخری 10 دنوں دے اندر 5 راتاں ایسیاں آنی ہیں جنہ دے اندر اللہ نے لیلۃ القدر رکھی ہے۔ لیل قدر ہے اس دے وچ آئی، لیل قدر ہے اس دے وچ آئی، شان 1000 مہینوں ود ہے پائی، کر تیاریاں اس نو
کر تیاریاں اس نو پان دیاں واوا برکتاں ماہ رمضان دیاں او بنا بخشش دا کوئی بہانہ تو او بنا بخشش دا کوئی بہانہ تو لٹ رحمت دا خاص خزانہ تو کر تعظیمہ اس مہمان دیاں واوا برکتان ماہ رمضان دیاں اے رمضان تے برکتان ذرا اگے اگے ہو جو اے بھی برکتاں پیچھے جگہ مک گئی اگے اگے آ جو جڑے آ رہے نے آسانی ہو جائے توجہ میرے وال فرمان دے جانا اے برکتان رمضان دیاں